الرجيم بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. سامعین مکرم، آج کے اس پاک بزم کا انعقاد میلاد کمیٹی بیرا آپ نے بہت ہی خوبصورت انداز سے کیا. اللہ پاک سے دعا ہے، اللہ پاک ان کا بزم کو سجانا، میرا پڑھنا، آپ سب کا آنا اور آپ سب کا سننا اپنی پاک اور بلند برگاہ میں قبول و منظور فرمائے. درود شریف سب کو آتا ہے، جس کو آتا ہے دائیں ہاتھ بلند کر کے میرے ساتھ مل کے پڑھے گا. صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھیے وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ پڑھیے وسلم علیک یا حبیب اللہ. ڈرنے زوالاں دا مینوں ڈرنے زوالاں دا مینوں ڈرنے زوالاں دا کیونکہ میں تے نوکر سجا چکے میرے ساتھ مل کے پڑے گا. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. حمد باری تعالی سب کا ذکر آغاز کر رہا ہوں، مل کے شامل ہو جائیں. کر دے کرم اللہ، کر دے کرم اج، کر دے کرم مولا، کر دے کرم اج، کر دے کرم اللہ، کر دے کرم اللہ، کر دے کرم، کر دے کرم رب سایا، کر دے کرم رب سایا سایا، کر دے کرم رب سایا، کر دے کرم رب سایا سایا، کر دے کرم رب سایا، کر دے کرم رب سایا سایا، کر دے کرم رب سایا، کر دے کرم رب سایا. میری چولی بھر دے مولا، میری چولی بھر دے مولا مولا، میری چولی بھر دے مولا، میری چولی بھر دے مولا مولا، میری چولی بھر دے مولا. میں تیرے در تے آیا، کر دے کرم رب سایا، کر دے کرم رب سایا سایا، کر دے کرم رب سایا، کر دے کرم رب سایا. بیماراں دی سونے رب دور کرے بیماری، دور کرے بیماری، دے اولاد مرینا سب نو دور ہوے لاچاری، دور ہوے لاچاری. سہارا دا صدقہ مولا، سہارا دا صدقہ مولا، سہارا دا صدقہ مولا مولا، سہارا دا صدقہ مولا،
ہون بھلایا کر دے کرم رب سایا کر دے کرم رب سایا سایا کر دے کرم رب سایا کر دے کرم رب سایا سایا کر دے کرم رب سایا کر دے کرم رب سایا میری جولی بھر دے مولا میری جولی بھر دے مولا مولا میری جولی بھر دے مولا میری جولی بھر دے مولا میری جولی بھر دے مولا رب سایا کر دے کرم رب سایا سایا کر دے کرم رب سایا کر دے کرم رب سایا بولو سبحان اللہ ملک صاحب کا حکم ہے کلام پیش کر کے میری حاضری حکم ہے سنو کو جیوے کنا چٹھوے یہی میرا تعارف ہے یہی میرا تعارف ہے گدائے مصطفیٰ ہوں میں یہی میرا تعارف ہے یہی میرا Yeah.
جبال نبی حضرات زیبا خار